ذکر حبیب کری اپنا بلندی تے نصیب کریے بھئی جنتانو جاون لئی اے راواں مل گئیاں جنتانو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں ہن بلا تاخیر آپ دے سامنے میں دعوت دینا استاد الخطبہ حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب نو ذرا محبت نال پیار نال استقبال کرو نعرہ تکبیر پھر ایک بار نعرہ تکبیر علماء اہل حدیث خطباء اہل حدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا قاری خالد مجاہد صاحب إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا قال النبي صلى الله تعالى عليه وسلم من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة أو كما قال صلى الله تعالى عليه وسلم يا إلهي جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے رحمت دا دریا الہی
جو ہر دم وگدا تیرا جے ایک قطرہ مولا رحمت بخشے تے کم بن جاوے میرا تانوں تھوڑا جا بیدار کرنے واسطے ایک چھوٹی جی نعت پڑھنے ہیں پھر انشاءاللہ بات شروع کر لیں کی خیال ہے جے کرنا دیدار مدینے والے دا سارے خوش ہو کے کہو سبحان اللہ جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا امیر غریب تھے گورا کالا جو بھی ہے امیر غریب تھے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا ایک بڑا پیارا جملہ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا بھی جنتی ہے ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں پکھڑے والی گجراں والا دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام معززین علاقہ مہمانان گرامی دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڑی سب دی حاضری نو اپنی رضا و رحمت واسطے اپنی بارگاہ اندر قبول فرمائے ساڑا مل بیٹھنا حاضر ہونا سننا سنانا اللہ تعالیٰ ساڑی سارے دی بخشش اور نجات دا ذریعہ بنائے جس طرح آج اللہ پاک دی توفیق خاص نال اللہ دے گھر کٹھیاں اللہ کل جنت الفردوس کٹھیاں فرمائے نبی پاک علیہ السلام دے حوض کوثر دے کٹھیاں فرمائے برادر مکرم خطیب ذیشان حضرت مولانا قاری تنویر قمر صاحب اور انہوں دے احباب رانا برادران اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اللہ ذریعہ نجات بنائے جتنے بھی مہمانان گرامی تشریف لے آئے بھائی مہر ناصر محمود صاحب اور دیگر احباب گرامی اللہ تعالی سب دی محبت نو اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے حضرات ہر انسان جنت نو حاصل کرنا چاہتا ہے امیر یا غریب ہے ہر انسان چاہتا ہے کہ میرے مقدرہ چ جنت ہو جائے نمازی نماز پڑھتا ہے شوق جنت ہے قاری قرآن پڑھتا ہے شوق
جنت دا ہے، غازی جہاد کردا ہے شوق جنت دا ہے، شہید شہادت پاندا ہے شوق جنت دا ہے، سخی سخاوت کردا ہے شوق جنت دا ہے، کوئی بھی نیکی کرن والا نیکی کردا ہے او دا شوق جنت جاندا ہے۔ اور اللہ دے قرآن نے بھی یہ بات دسی ہے کہ جنت نو پا لینا اور اپنے آپ نو جہنم تو بچا لینا یہ بہت بڑی کامیابی ہے۔ من زحزح عن النار وادخل الجنت فقد فاز، جیڑا بندہ جہنم تو بچا کے جنت اندر داخل کر دیتا گیا وہ بندہ کامیاب ہو گیا۔ حضرات جنت نو پا لینا بہت بڑی کامیابی ہے۔ اللہ سب دے مقدرہ اندر فرمائے، نہیں جانا کہہ دیو، اللہ جنت دیاں بہاراں سب دے نصیبہ جو فرمائے، اللہ جنت دے باغ و بہار سب دے مقدرہ اندر فرمائے، اللہ پاپی جہنم دا تواں بھی دیکھنا نصیب نہ کرے۔ حضرات جنت نو پا لینا بہت بڑی کامیابی ہے، نیک اعمال کر کے جنت نو حاصل کر لینا بہت بڑی کامیابی ہے، مگر یاد رکھنا جنت نو حاصل کرنا یہ تے کامیابی ہے ہی ہے، مگر جنت دے اندر اگر اللہ کملی والے آقا دا ساتھ نصیب کر دے وے یہ اس تو بھی بڑی کامیابی، جنت بھی مل جائے اور جنت وچ نبی پاک دا ساتھ مل جائے، قرب مل جائے، اے اس تو بھی بڑی کامیابی ہے۔ اللہ اے بھی کامیابی سب نو نصیب فرمائے۔ حضرات توجہ، ایک صحابی حضرت ربیعہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے حضور دی بڑی خدمت کی تھی، بڑی سیوا کی تھی۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی نو تہجدیاں تیاریاں کران والا، وضو کران والا، ایک رات وضو کروایا تے میرے نبی دا دل بڑا راضی ہویا، بہت خوش ہویا نبی پاک دا دل۔ امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دا نامی نامی اس میں گرامی آئے، کوئی مومن چپ نہیں رہنا چاہیے، گج وج کے نبی پاک تے درود پڑھنا ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے تے درود تے سلام پڑھی، ہار کھڑی ہار صبح شام پڑھیے، سونے تے درود تے سلام پڑھی، ہار کھڑی ہار صبح شام پڑھیے، پڑھیا درود تے بہلاواں ٹل گئیاں، پڑھیا درود تے بہلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے باہر مل گئیاں۔ اور الذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، اور الذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، بھئی جنتانو جاون لئی اے راواں مل گئیاں، جنتانو جاون لئی اے راواں مل گئیاں، کملی والا آیا تے باہر مل گئیاں۔ یاد کر ویلا اس یار غار دا، گود سی صدیق دی تے مک سرکار دا، راجی کے دیدار لئی اج تھاواں مل گئیاں، کملی والا آیا تے باہر مل گئیاں۔ پاک نبی دا نام نام اس میں گرامی آئے، کسے مومن چپ نہیں رہنا چاہیے، نبی پاک نے عقیدت و محبت دا اظہار کرنا ہے، درود پاک پڑھنا ہے۔ ایک بار نبی پاک تے درود پڑھے گا اللہ 10 نیکیاں عطا فرمائے گا، 10 رحمتاں نازل فرمائے گا، 10 گناہ مٹائے گا، 10 درجے بلند فرمائے گا۔ اللہ اللہ اللہ، آؤ لوگوں سن لو نا ذرا، بندہ جدو نیکی کردا ہے 2 فرشتے نے، ایک سجے بیٹھا ہے تے ایک ایدہ کام ہے نیکیاں لکھنا، ایدہ کام ہے
ایدا کم ہے گناہ لکھنا. توجہ میرے وال کھبے پاسے رہن والے دا کم ہے گناہ لکھنا. لیکن لوگوں میں عرض کرنا چاہ رہے ہیں درود اتنا پیارا عمل, درود اتنا پیارا عمل. اللہ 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 نیکی کرنے والا نیکی کر دے, نیکی والا فرشتہ لکھن لگ جاندہ ہے, دوسرا فارغ رہ جاندہ ہے. گناہ کرنے والا گناہ کر دے, کھبے پاسے والا فرشتہ او دے گناہ لکھن لگ جاندہ ہے, ادھر فارغ بیٹھ جاندہ ہے. لیکن درود اتنا پیارا عمل. اللہ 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 جدو بندہ درود پڑھ دے دو میں فرشتے مصروف ہو جاندے ہیں, اے نیکیاں لکھن لگ جاندہ ہے, اے گناہاں تے معافی دے کلم پھیرن لگ جاندہ ہے. اللہ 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 نبی پاک دا نام آئے محبت نال درود پڑھیا کرو, نبی پاک دا نام آئے عقیدت نال درود پڑھیا کرو. اللہ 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 اتارا ہے اللہ نے قرآن جن پر, اتارا ہے مولا نے قرآن جن پر, ہو لاکھوں کروڑوں سلام ان پر. اتارا ہے اللہ نے قرآن جن پر, ہو لاکھوں درود و سلام ان پر. جا جا کے پیارا جو غاروں میں رویا, او جا جا کے پیارا جو غاروں میں رویا, جو امت کی خاطر پریشان ہویا, ہو جائے جا میری یہ قربان ان پر, ہو لاکھوں درود ہو سلام ان پر. میں قربان جاواں حضرات ربیہ سلمی نے بڑی خدمت کی تھی. میرے پاک نبی نے فرمایا مانگ ربیہ کی مانگنا ہے. ربیہ سوچی پہ گیا سونا مانگ لواں, درہم دینار مانگ لواں, دنیا دا سیم و زر مانگ لواں. اللہ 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 کل دم نکل گیا, یہ دولتاں میرے کس کا مان گیاں, یہ چیزاں میرے کس کا مان گیاں, کوئی وڈی چیز مانگنی چاہی دی ہے. سوچ دیا خیال آیا چلو جنت دا سوال کر لینے ہیں. اللہ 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 مسلمانوں جناب حضرت ربیہ سلمی رضی اللہ تعالیٰ سوچاں پہ سوچ دے میں آج کملی والے نے دعا کر دینی ہے, اللہ پاک نے عطا کر دینی ہے, سرکار نے دعا کر دینی, اللہ پاک نے عطا کر دینی. اللہ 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 آج کوئی وڈی چیز منگنی چاہی دیئے, آج کوئی ٹاپ دی چیز منگنی چاہی دیئے, آج کوئی اعلیٰ چیز منگنی چاہی دیئے. سوچ دے خیال آیا اللہ اکبر کبیرہ جنت نالوں بھی بہتر ہے نبی پاک دا ساتھ منگ لواں. آپ دا ساتھ مل گیا تے جنت اپنے آپ ہی مل جائے گی. سبحان اللہ سبحان اللہ. جناب ربیہ عرض کر دینے اسألک مرافقتک فی الجنہ, میں جنت جناب دا ساتھ چاہی دائے, جنت اندر جناب دا ساتھ چاہی دائے. جدو جنت اندر جاواں تے کملی والے دا ساتھ ملے, جدو جنت اندر جاواں مصطفیٰ دا ساتھ ملے, جدو جنت اندر جاواں اللہ دے حبیب دا ساتھ ملے, جدو جنت اندر جاواں رحمت کائنات دا ساتھ مل جائے. اللہ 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 آپ نے فرمایا ربیہ بڑا بڑا سوال کی دائی, بڑی بڑی نعمت منگی ہو. اللہ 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 آئینی علی نفسی کا بکثرت سجود, کوئی تھوڑا جا تینوں بھی تعمل کرنا پہے گا, ہاتھ پلہ تینوں بھی لانا پہے گا. جی جی یا رسول اللہ منوں کی کرنا چاہیے دائے. آپ نے فرمایا زیادہ نفل پڑھیا کر, زیادہ نماز پڑھیا کر, زیادہ سجدے کریا کر. اللہ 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 جتنے زیادہ اللہ نو سجدے کرے گا اللہ پاک اتنا ہی زیادہ میرا قرب عطا فرمائے گا. جتنے زیادہ اللہ پاک نو سجدے کرے گا, جتنی زیادہ نماز دی پابندی کرے گا, جتنی زیادہ نماز دی باقاعدگی کرے گا, جتنے زیادہ سجدے کرے گا اللہ پاک اتنا ہی میرا زیادہ قرب عطا فرمائے گا, اللہ میرا ساتھ عطا فرمائے گا, اللہ میرا پڑوس عطا فرمائے گا. سبحان اللہ سبحان اللہ. اولئک مع الذین انعم اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا.
ایک نبی پاک دا پروانہ آپ دے سامنے بیٹھا ہے تے بڑا پریشان، توجہ ہے، آپ نے فرمایا یار کیویں پریشان بیٹھا ہے؟ کہندا سونے ہونا کی ہے، ایویں بیٹھے بیٹھے خیال جا آ گیا ہے، ذکرت موتی و موتا کا، موت نے آنا ہے تے ضرور آنا ہے، کیونکہ اللہ پاک دا ٹل فیصلہ ہے، بولو اللہ پاک دا، اے موت اللہ پاک دا ٹل فیصلہ ہے، انہیں آنا ہے تو ضرور آنا ہے، اللہ اللہ وقت مقررہ تے آنا ہے، جدو اللہ پاک نے بھیجنا ہے انہیں خالی نہیں جانا، انہیں آنا ہے تو ضرور نہ لے کے جانا، اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرمانا ذرا، کسے رہنا نہیں اس دنیا تے، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا ویرو پرائی ہے، اے دنیا بہنوں پر آئیے، پاویں زندگی 900 سال ہوئے، پاویں زندگی 200 سال ہوئے، ایک روز جدائی جدائی، ماں باپ تو بچڑے کھو لیندی، اولاد موت یتیم کرے، اللہ اللہ موت اللہ نے چیز ایسی بنائی، ماں باپ تو بچڑے کھو لیندی، اولاد موت یتیم کرے، یاراں تو یار نہ کھیڑ دیے، پہنا تو کھولن دی پائیے، پاویں زندگی 900 سال ہوئے، ایک روز جدائی جدائی ہے، اللہ اللہ پکڑے والی والے غور نہ سن ذرا، تو روز جنازے پڑھنا ہے، تو روز جنازے تک نہ آئے، تینو جان والے سمجھان دے نے، تینو جان والے سمجھان دے، کی سمجھان دے؟ آج میں ٹرے آئے کل تو ٹرنا، آج میں چلے آئے کل تو چلنا، آج میں ٹرے آئے کل تو ٹرنا، ہر بشر اس سفر درائی، کسے رہنا نہیں اس دنیا تے، اللہ اللہ کہندہ سونیا میرے اپنی موت یاد آ گئی، ایک ویلا نے میں دنیا چھوڑ جانے، اللہ اللہ اے اللہ دے حبیب جی قرآن دا فیصلہ ہے، قرآن دا فیصلہ ہے، انکا میت و انہم میتون، سونے ایک ویلا آنے جناب نے موت دا جام نوش فرمانے، آقا جی ایک ویلا آنے میں بھی موت دا پیالہ پی کے ٹر جانے، تو انہوں تے اللہ نے جنت اندر اعلیٰ علیین اندر بنگلے عطا کر دینے، میرا شمار جنت دے پسا نہیں کس کھاتے چوئے گا، آقا جی میرا دنیا تے حالے آ کہ جناب دی یاد کھچ پاندی ہے میں سارے کم چھڑ دینا، سونیا میں جناب دی خدمت جادر ہو جانا، اینج جناب دا چہرہ تک لینا میرے سینے ٹھنڈ پہ جاندی ہے، آقا جی میں سارے کم چھوڑ کے آ جانا، آکے جناب دی زیارت کر لینا، آقا میرے سینے ٹھنڈا پہ جاندی ہیں، میرا کلیجہ ٹھر جاندہ ہے، آقا جی میرے دل نو تسکین مل جاندی ہے، میں پریشان ہاں قیامت نو کی بنے گا، جے تسی کتے ہوئے میں کتے ہویا، آقا جی میری محبت نے جوش ماریا، میں جناب دا دیدار کیویں کرانگا، میں جناب دی زیارت کیویں کرانگا، اللہ اللہ صحابی دے جذبات اللہ پاک کو بڑے پسند آئے، صحابی دی محبت انداز اللہ پاک کو بڑا پسند آیا، مالک کائنات نے فوراً قرآن نازل فرمایا، من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ پاک نے فوری قرآن نازل فرما دیتا، جیڑا اللہ دا کہنا منے، رسول دا کہنا منے، اللہ دی اطاعت کرے، رسول دی اطاعت کرے، اللہ پاک انعام یافتہ لوگاں دا ساتھ عطا فرمائے گا، اللہ انعام یافتہ لوگاں دی سنگت عطا فرمائے گا، وہ انعام یافتہ لوگ کون نے؟ من النبیین، ایک نبی نہیں اللہ سارے نبیان دا ساتھ عطا فرمائے گا، والصدیقین، اللہ صدیقان دا سچیان دا ساتھ عطا فرمائے گا، والشہداء، اللہ شہیدان دا ساتھ عطا فرمائے گا، والصالحین،
اللہ سالے تے نیک ولیاں دا اللہ پاک سالے تے نیک ولیاں دا ساتھ عطا فرمائے گا یہ چار قسم دے لوگاں دا اللہ ساتھ عطا فرمائے گا وَحَسْنَ أُولَئِكَ رَفِيقًا یار دنیا تے مکان ہوئے نا کسے مشہور بندے دی گلی چ کسے ایم پی اے ایم این اے یا کسے بھی شعبے دا مشہور و معروف بندہ ہوئے کوئی ٹی وی دا اینکر ہوئے او اپنا ایڈریس دسن لگا بڑے فخر نہ کہندا جی فلانے دی گلی چ رہنا میں فلانے ایم پی اے دی گلی چ ساڈا گھر ہے ایم این اے دے محلے چ ساڈا گھر ہے بڑے فخر نال کہندا ہے او مومنو او جنتی جدو ایک دوسرے نو سوال کرو گے ہاں بھی تیرا گھر کتے فخر نال کہو گے کملی والے دے پڑوس اندر ساڈا گھر ہے کملی والے دے محلے چ اللہ نے کارا تا کیتا ہے نمازاں کم آ گئیاں روزے کم آ گئے زکاتاں کم آ گئیاں حج عمرے کم آ گئے خدمت خلق کم آ گئی ماں باپ دیا خدمتاں کم آ گئیاں قرآن دی خدمت کم آ گئی قرآن دیا تلاوتاں کم آ گئیاں دنیا تے کیتیاں نیکیاں کم آ گئیاں اللہ واللہ اللہ دنیا تے اللہ پاک نو راضی کرنے والے عمل کم آ گئے میں صدقے جاواں قربان جاواں مسلمان جدوں کوئی بندہ نیکی کردا ہے کوئی نیکی کردا ہے اللہ بندے دی نیکی نو ضائع نہیں کردا اللہ نیکیاں اے تسی بھی ماشاءاللہ نیند چھڑ کے آئے ہو نرم گرم بستر چھڑ کے آئے ہو کوئی موبائل کھول کے بیٹھا ہونا ہے کوئی فیس بک کھول کے بیٹھا ہونا ہے کوئی ٹی وی لا کے بیٹھا ہونا ہے کوئی گپا ہانک رہا ہونا ہے کوئی چور ڈاکو بن کے روڈ مل کے کھڑا ہونا ہے اے اپنی قسمت تے اللہ دا شکریہ ادا کرو تو انہوں اللہ نے قرآن دی محفل نصیب فرمائی اے حافظ عبدالقدوس صاحب بڑھے آدمی نے شہروں ماشاءاللہ پروگرام سنائے بھائی امجد فاروق صاحب اللہ انہاں دی عمل بھی قبول فرمائے حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں اللہ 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 خالق کائنات نے فرمایا من النبیین اچھی کہو روٹی کھا کے آئے تو پھر کہا ڈار پھر اچھی کہو من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اتنی بڑی شخصیت اللہ ساتھ عطا فرمائے گا نبیان دا ساتھ ملے گا صدیقان دا ساتھ ملے گا شہیدان دا ساتھ ملے گا اولیاء کرام ولیاں صالح بندیاں دا ساتھ ملے گا اللہ واللہ اللہ آؤ لوگ اللہ رسول دے تابعدار بن جاؤ اللہ پاک دے حکم منن والے بن جاؤ رسول پاک دے احکام منن والے بن جاؤ اللہ واللہ اللہ دنیا بھی بن جائے گی آخرت بھی بن جائے گی دنیا اندر بھی عزت ملے گی قبر اندر بھی عزت ملے گی میدان حشر اندر بھی عزت ملے گی میں صدقے جاواں قربان جاواں اور لوگوں توجہ فرمانا ذرا نبی پاک دا فرمانے عالی شان آپ دا فرمانے خوشبودار رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ کانا معی فی الجنہ آپ نے فرمایا جن نے میرے طریقے نال پیار کیتا جن نے میری سنت نال پیار کیتا جن نے میری ہاتھ دے منہ تے ہاتھ پھیرو ذرا شرمسار نہیں ہونا شرمندہ کرنے واسطے نہیں کیتا اللہ جاندا ہے یاد کروایا ہے تو یاد کروایا ہے تو اے سنت اپاں کیوں محروم ہے اے محرومی ختم ہونی چاہیے کہو انشاءاللہ بولو کہو انشاءاللہ آج جنہاں نے رکھیاں نے کی خیال ہے انہوں کی نقصان ہویا ہے یار سرکار دی سنت ہے جے سکھ گرو نانک دا طریقہ سمجھ کے رکھ سکتے نے کیا سانو کملی والے نال پیار نہیں ہے اسی اپنے آقا دی سنت سمجھ کے نہیں رکھ سکتے سنت نال پیار کر لو سنت نال پیار کر لو آقا دیاں جن نے اپنائیاں سنت برانڈے چو آواز نہیں آئی آقا دیاں جن نے اپنائیاں سنت
جنت وچ آقا دے او نال ہوئے گا آقا دیاں جننے اپنائیاں سنتاں جنت وچ آقا دے او نال ہوئے گا ساتھ جنوں آقا توجہ ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا جدوں رب نفسی پکارے ہونگے تھاؤں تھائی کم دے پیسارے ہونگے اللہ توجہ فرمانا جدوں رب نفسی پکارے ہونگے تھاؤں تھائی کم دے پیسارے ہونگے اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو امت دا اوتھے بھی خیال ہوئے گا اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو امتی دا اوتھے بھی خیال ہوئے گا آقا دیاں جننے اپنائیاں سنتاں جنت وچ آقا جی دے نال ہوئے گا اللہ ایک میرا پیغام بھی سن لو سنت رسول نال پیار کر لو بیمار پرسی کرنا بھی نبی پاک دی سنت ہے بیماراں دا حال پوچھنا بولو سارے بولو پوچھیا کرو گے کہ نہیں مسافراں نو کھانا کھلانا بھی نبی پاک دی سنت ہے مہمان دی عزت خدمت کرنا بھی نہیں سنت مہمان دی عزت کرنا خدمت کرنا تواضع کرنا اے میرے آقا دی سنت ہے اللہ نیچ آئے تے الحمدللہ کہنا بولو یار آقا دی اے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی سنت اللہ بچہ عطا فرمائے بچی عطا فرمائے 7ویں دن عقیقہ کرنا نبی پاک دی بیٹی ہوئے تھے ایک بکرا چھوٹا جانور بڑا جانور نہیں کرنا اللہ بیٹا ہوئے تھے 2 بکرے بیٹی ہوئے تھے ایک بکرا اے نبی پاک دی سنت ہے سنت رسول نال پیار کر لو پیار نال سینے ٹھنڈے ٹھار کر لو ناراض نہ ہونا غصہ نہ کرنا سال بعد بچے دی ہیپی برتھ ڈے منانا سنت نہیں سالگرہ منانا سارے بولو سالگرہ منانا سنت ہے نہ شادی دی سالگرہ منانا سنت ہے نہ بچی بچے دی سالگرہ منانا سنت ہے نہ اپنی سالگرہ منانا سنت ہے نبی پاک دی سنت عقیقہ ہے 7ویں دن بچے دے ختنے سنو نام رکھو حضرات او دا نام رکھو او دی طرف عقیقہ کرو او دی چانڈ لا کے او دے وزن دے برابر چاندی صدقہ کرو اے نبی پاک دی سنت اے نبی پاک دی ایک دوسرے نو سلام کہنا مسکرا کے سلام کہنا نبی پاک دی سنت ہے مسکرا کے سلام کہنا یہ نبی پاک دی سنت ہے اللہ تاں تے پیغام دے رہے ہیں سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پانی حوض کوثر دا ملے پین نو پانی حوض کوثر دا ملے پین نو پانی حوض کوثر دا ملے پین نو پلان والا آمینہ دلال ہوئے گا پانی حوض کوثر دا ملے پین نو پلان والا آمینہ دلال ہوئے گا ہاں آقا دیاں جننے اپنائیاں سنتاں جنت وچ آقا جی دے نال ہوئے گا میں صدقے جاواں قربان جاواں آؤ لوگوں میں عرض کراں نبی پاک دا ساتھ کیویں ملے گا نبی پاک دا پڑوس کیویں ملے گا نبی پاک دا گوان کیویں ملے گا نبی پاک دا قرب کیویں ملے گا اللہ آؤ 2-4 حدیثاں سن لو پیار بھریاں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اول الناس بھی
یوم القیامت اکثرہم علی صلاۃ۔ آپ نے فرمایا ان اول الناس بی یوم القیامت اکثرہم علی صلاۃ۔ میری سرکار نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، مسلمانوں میرے تیرے پیار نے فرمایا جیڑا بندہ دنیا تے رہ کے میرے تے زیادہ درود پڑے گا، جیڑا بندہ دنیا یہ میں نے تحفہ دیتا ہے۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ دنیا تے رہ کے میرے تے زیادہ درود پڑے گا، اللہ قیامت نو اتنا ہی میرا زیادہ قرب عطا فرمائے گا۔ اللہ پاک دوریاں ختم کر دے گا، اللہ فاصلے ختم کر دے گا، میں محمد کریم دا ساتھ عطا فرمائے گا۔ اللہ واللہ اللہ آؤ لوگو سن لو میرے پاک نبی دا فرمان۔ آپ نے فرمایا من صلی علیہ مرتن صلی اللہ علیہ عشرہ، جیڑا بندہ میرے تے ایک بار درود پڑھ دائے اللہ 10 باروں دے تے رحمتاں نازل کر دائے۔ 10 بار اللہ دی رحمت نازل ہوندی ہے۔ اے اللہ دی رحمتاں لٹن دا کتنا شاندار طریقہ ہے۔ او دے محبوب تے درود پڑھو، او دے محبوب تے سلام پڑھو، پیارے آقا تے درود و سلام پڑھو۔ اللہ اللہ آسمان والا راضی ہوندا ہے، اللہ نیکیاں بڑھا دیندا ہے، گناہ مٹا دیندا ہے، درجے بلند فرما دیندا ہے۔ نبی پاک دی ذات تے درود پاک پڑھن دی برکت نال اللہ اکبر کبیرہ۔ نبی پر چاند ستارے درود پڑھتے ہیں، نبی پر چاند ستارے درود پڑھتے ہیں، فرشتے بھی سارے کے سارے درود پڑھتے ہیں، فرشتے بھی سارے کے سارے درود پڑھتے ہیں۔ اللہ واللہ اللہ حکم صلو علیہ وسلم آیا، یوں لگتا ہے قرآن کے سپارے درود پڑھتے ہیں، قرآن کے سپارے درود پڑھتے ہیں، فرشتے بھی سارے کے سارے درود پڑھتے ہیں۔ اللہ واللہ اللہ سب درد دور ہوتے ہیں درود پاک پڑھنے سے، سب درد دور ہوتے ہیں درود پاک پڑھنے سے، جہاں بھی دردوں کے مارے درود پڑھتے ہیں، جہاں بھی دردوں کے مارے درود پڑھتے ہیں۔ اللہ واللہ میرے پاک نبی دی حدیث سنا رہے آساں، آپ نے فرمایا جڑا زیادہ درود پڑھے گا انہوں زیادہ قرب ملے گا۔ اسی کنجوس کہنے ہیں جدے کوئی پیسہ ہوئے سے خرچ نہ کرے، کیوں بھی یہ نا کنجوس بخیل، پیسہ ہے نہ بچیاں تے خرچ کردہ ہے، نہ اپنی ذات تے خرچ کردہ ہے، نہ فیملی تے خرچ کردہ ہے۔ کی کہندے انہوں سارے بولو تے جیڑا ٹھیر کنجوس ہوئے انہوں نال مکھی کنجوس مکھی۔ سن لو جننے بھی زمانے تے کنجوس نے، جنیاں بھی بخیلاں دیاں ورائٹیاں نے، جنیاں بھی کنجوساں دیاں قسماں نے، سب تو بڑا چٹیا بخیل تے کنجوس او بندہ ہے جڑا سرکار تے درود نہیں پڑھتا۔ سب تو بڑا بخیل، پہلے درجے دا ذلیل، سب تو بڑا بخیل وہ بندہ ہے جڑا سرکار دا نام سن کے سستی قضائی کہلی دا مظاہرہ کر دے، میرے پاک نبی تے درود پاک نہیں پڑھدا۔ البخیل الذی من ذکرت عندہ فلم یصلی علیہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دنیا دے لوگوں سب تو بڑا کنجوس بندہ، سب تو بڑا بخیل بندہ ہوئے جدے سامنے میرا پیارا نام آئے محمد،
جیڑا میرا پاک نام سن کے درود نہیں پڑھدا او دے نال دا دنیا اندر کنجوس کوئی نہیں، بخیل کوئی نہیں۔ اللہ واللہ اللہ آؤ لوگوں سن لو، نبی پاک دا ساتھ کیویں ملے گا، رحمت کائنات دا ساتھ کیویں ملے گا؟ میں صدقے جاواں قربان جاواں، آپ نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، آنا وکافل الیتیم، آنا وکافل الیتیم فی الجنت ہاکذا۔ حضرات جو میرے ول فرمانا ذرا، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، اللہ واللہ اللہ، انا وکافل الیتیم فی الجنت ہاکذا۔ آپ نے فرمایا جیڑا بندہ یتیم دی کفالت کرے، یتیم دی کی معنی کفالت دا، یتیم نو کھلائے، یتیم نو پلائے، یتیم دے کپڑے بنائے، یتیم دے نانو نفقے دا اہتمام کرے، یتیم نال شفقت دا معاملہ کرے، جیڑا بندہ یتیم نال پیار کرے، یتیم نال شفقت کرے، یتیم دے کپڑے بنائے، یتیم تے خرچہ کرے، یتیم نو تعلیم دلائے، اللہ اللہ اللہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یتیم نو پالنے والا تے میں محمد، یتیم دی کفالت کرنے والا تے میں مکے دا در یتیم۔ اسی قیامت نو انج قریب ہوواں گے جویں انگلاں قریب نے، جویں انگلاں کٹھیاں کٹھیاں نے۔ جیڑا یتیم دی کفالت کرے گا اللہ نبی پاک دا قرب عطا فرمائے گا، اللہ نبی پاک دا ساتھ عطا فرمائے گا۔ اللہ واللہ اللہ، نبی پاک دا ساتھ چاہندے ہو، نبی پاک دے تابعدار بن جاؤ، نبی پاک دے پیروکار بن جاؤ۔ تاں میں شروع اندر بات کہہ چکی ہاں، جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ جے کرنا دیدار مدینے والے دا، دعا کر مولا جنت او عطا کری، ایک پاسے تیرا دیدار ہو جائے، دوسرے پاسے کملی والے دا دیدار۔ اللہ جنت ایسی عطا کری، نہ تیرا دیدار مشکل ہوئے، نہ کملی والے آقا دا دیدار مشکل ہوئے۔ اللہ رج رج کے تینوں بھی ویکھیے، رج رج کے اسی اپنے آقا نو بھی ویکھیے۔ کہہ رہے ہو آمین؟ پھر کہہ دے ہو حضرات، میں انہاں سارے ساتھیاں واسطے دعا کرنا، انہاں بہناں واسطے دعا کرنا جنہاں نے مدرسے دے بچیاں دے کھانے دا اہتمام کیتا، انہاں دے انعامات دا اہتمام کیتا، اللہ ڈھیر برکتاں عطا فرمائے۔ آؤ لوگوں سن لو میرے پاک نبی دا فرمانے عالی شان، آنا وکافل الیتیم فی الجنت ہاکذا۔ پیغام دینا چاہنا، پیغام دینا چاہنا، لوگوں یہ یتیمان نو کھلا نہیں سکتے، پھر اللہ دا واسطہ یتیمان دا کھانا بینا، یہ یتیمان نو دے نہیں سکتے، یتیمان دا کھونا بینا۔ اللہ واللہ اللہ، یتیمان زیادتیاں نہ کر بیٹھنا، ورنہ اللہ حساب لے گا، اللہ حساب لے گا۔ اللہ واللہ اللہ، حضرات توجہ فرمانا ذرا، توجہ فرمانا ذرا، چڑکی نا یتیم کسے نو جدے مر گئے باپ تے مائی، اللہ باج یتیماں تائی آس امید نہ کائی۔ اللہ واللہ اللہ، ماپیاں والے یارو ماپیاں دے ول سو فریاد لے جاون، رو رو کر یتیم نمانے آپ ہی چپ کر جاون۔ اللہ واللہ اللہ، یتیماں ماپیاں باج یتیماں تائی، ماپیاں باج یتیماں تائی آجز کرن جدائیاں،
جا کے پوچھے انہاں دے کولو اے پیش جنانو آئیاں اللہ اللہ میرے پاک نبی نے فرمایا یتیماں نال پیار کرو گے اللہ جنت بھی عطا فرمائے گا جنت اندر میرا پڑوس بھی عطا فرمائے گا ایک اور حدیث سن لو میرے پاک نبی جناب محمد اچھی کہو تھکتے نہیں گئے بورت نہیں ہوئے کملی والے دے فرمان سنا رہے ہیں آقا دی حدیثہ سنا رہے ہیں اے چند کڑیاں جاگنا بیٹھنا انشاءاللہ قبر چ کم آئے گا انشاءاللہ قبر دی روشنی دا سامان بنے گا انشاءاللہ قیامت دا خرچہ بنے گا او لوگوں سن لے ایک اور حدیث میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا من عال جاریتین من عال جاریتین من عال جاریتین جن نے کم از کم 2 بیٹیاں پالیاں 2 بچیاں پالیاں ابو فوت ہو گیا تے وڈا پرا باپ دی جگہ تے آ گیا 2 بہناں پالیاں 2 یا پرا فوت ہو گیا تے چاچا تایا کفیل بن گیا 2 پتریاں پالیاں ماما کفیل بن گیا 2 پانجیاں پالیاں جن نے 2 بچیاں پالیاں بچیاں تے خرچہ کیتا ہے بچیاں دی سونی تربیت کیتی ہے بچیاں نو اخلاق سکھایا اللہ اللہ میرے پاک نبی نے ایک حدیث اندر آیا ہے ثلاث بنات 3 بیٹیاں پالیاں ایک روایت اندر 2 بیٹیاں دا ذکر آیا ایک روایت اندر 3 بیٹیاں دا ذکر آیا آپ نے فرمایا بچیاں نو ادب بھی سکھایا بچیاں دے سونے نہ بچیاں نو ادب سکھایا بچیاں نو تعلیم سکھائی بچیاں نو تہذیب سکھائی اور بچیاں نو اچھی جگہ تلاش کر کے رشتے کر کے ٹھکانے آتے پہنچایا آپ نے فرمایا اللہ قیامت نو میرے انج قریب کر دے گا جویں انگلاں قریب نے انج نبی پاک نے اشارہ کر کے فرمایا جویں انگلاں نیڑے نیڑے انگلاں قریب قریب اللہ پاک اس بندے نو میرا قرب عطا فرمائے گا اللہ پاک اس بندے نو میرا پڑوس عطا فرمائے گا اللہ اللہ سن لو 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اچھی کہو سبحان اللہ 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہووے ساتھ نصیب نبی دا او تے آلہی رتبے پا گیا ہو سی ساتھ نصیب نبی دا او تے آلہی رتبے پا گیا اللہ اللہ 2 بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا 2 بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا او تے اپنی آخرت بنا گیا 2 بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا پالیاں بچیاں تے کیتی شادی اللہ جمعیہ جائیاں دے نصیب سونے بنا دے اللہ سب دیاں بیٹیاں دے مقدر نصیب سونے بنا اللہ اولاداں دے نصیب سونے بنا پالیاں بچیاں تے کیتی شادی اونوں اگ تو ملی آزادی اونوں اگ تو ملی آزادی کیتی بدر منیر منادی جو حق دی راہ سمجھا گیا 2 بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا اسلام تو قبل اندھیرا سی اسلام تو قبل اندھیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی ہر پاسے ظلم دا ڈیرا سی آیا رہبر تیرا میرا سی جو حق دی راہ دکھلا گیا 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ اللہ ایک ویلا دنیا تے ایسا بھی آیا بیٹی رون دی تے کرلان دی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی بیٹی رون دی تے کرلان دی سی ہاتھ بن بن ہاڑے پاندی سی
زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ اللہ بیٹی خوشبو بریا پھول لوگو کہہ دیو آخری گلاں بیٹی خوشبو بریا پھول لوگو جو ملن بازار نہ مل لوگو جو ملن بازار نہ مل لوگو موتی ہیرائی ان مل لوگو کاری مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا مالک کائنات نے بیٹی نعمتی ایسی بنائی اللہ اللہ میرے پاک نبی نے بیٹیاں نال پیار کر کے دکھایا آپ دی بڑی بیٹی زینب فوت ہوئی رضی اللہ تعالی عنہ جنہوں زینب نو دفن کیتا جا رہا سی میرے پاک نبی دی اکھیاں چو ترپ ترپ اترو جاری سن نالے رو رہے سن نالے فرما رہے سن ہی افضل بناتی ہی افضل بناتی اصیبت فیا اے میری بیٹی بڑی کرما والی اے میری بیٹی بڑی عصمتاں والی سی اے میری بیٹی بڑی شاناں والی سی اس میری تینو میری خاطر بڑے دکھ اٹھانے پہ اللہ اللہ شیب ابی طالب دیا کھاٹی اندر میری تینو بھوکھاں تے فاقے برداشت کرنے پہ میری بیٹی میری خاطر پیٹ اندر نیزہ بھی سہنا پیا اللہ اللہ آپ نے فرمایا لوگو اے میری بیٹی بڑی شان والی سی انہوں میری خاطر بڑا ستایا گیا میری خاطر بڑا دکھ بجھایا گیا اللہ اللہ حضرات میں کیوں نہ سناواں میں بار بار سناواں اللہ پاک نے بیٹی نعمتی ایسی بنائی دو بیٹیاں پالو کی مل رہے جنت میں نبی کا جنت میں نبی کا جنت میں نبی کا ساڑھا ایک دوست سی او دا ناسی قاسم فوت ہو گیا دو دہی دا کم کردہ سی بیمار ہو گیا جو کمایا پائی پیسہ سب علاج سے لگ گیا مرض بڑھتا گیا جو دوا کی کوئی فاقہ نہیں ہو رہا غریبی آ گئی اوکھے ویلے آ گئے بچیاں نو احساس ہو گیا کہ غریبیاں آ گئیاں نے بیوی کھانا پکاری چھوٹی جی بیٹی آئی ماں دے کندھے تے ہتھ رکھے آئے ماما آپ کیا کر رہی ہیں بیٹی میں کھانا بنا رہی ہوں تے بچی نے ایک جملہ بولیا پتھر دل بھی ہلا کے رکھ دیتے کہنی ماما روٹیاں بنا لو پانی سے کھا لیں روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے امی روٹیاں بنا لو ہم پانی سے کھا لیں گے سالن نہ بنانا سالن کے پیسے بچا کر میرے پاپا کی دعائی لے آنا روٹیاں بنا لے پانی نل کھا لانگے سالن دے پیسے بچا کے میرے بابا دی دعائی لے آنا بیٹی خوشبو پر آ پھول لوگو جو مل بازاروں نہ مل لوگو موتی ہیرائی ان مل لوگو کاری مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا اللہ اللہ قرآن کی کہہ رہا ہے میں یطع اللہ والرسول ایک صحابی نے نبی پاک نے سوال کیتا جی قیامت کدوں آئے گی کی کدوں آئے گی آپ نے فرمایا ما اعددت لها تو قیامت دی تیاری کی تھی بھائی بڑا پوچھنا ہے قیامت کدوں آئے کہندا جی کوئی زیادہ نیک عمال نہیں کوئی زیادہ نیکیاں نہیں سونے ہمیں اللہ نال پیار کرنا رسول نال پیار کرنا اللہ نال پیار کرنا محبوب نال سونے قیامت دا انتظار کرنا کہ اللہ دا دیدار ہوئے کملی والے دا ساتھ ہوئے اللہ پاک دا دیدار مل جائے کملی والے دا ساتھ مل جائے اللہ میں تاں سوال کیتا سونے متسا قیامت کدوں آئے گی قیامت کدوں آئے گی میرے پاک نبی نے کی ارشاد فرمایا سن لو میرے پاک نبی نے فرمایا انت ما من احببتا تو قیامت نو او دے نال ہوئے گا جدے نال پیار کردہ ہوئے گا کیوں میں جڑے کنجراں نال پیار کردے نے او نبی نال ہون گے نعوذ باللہ اور نچن والے تے نچن والیاں نال پیار کرنے والے انہاں ناچیاں دے نال ہون گے
ہائے ہائے کملی والے نال پیار کر لے، ساری کائنات تو بڑھ کے میرے مصطفیٰ نال پیار کر لے، ماں باپ تو بڑھ کے میرے آقا نال پیار کر لے، اور سارے رشتہ داراں نال بڑھ کے مصطفیٰ نال پیار کر لے، اللہ قیامت نو جنت نبی پاک دا ساتھ عطا فرمائے، اللہ قیامت نبی پاک دا ساتھ عطا فرمائے گا۔ کس نبی دا ساتھ؟ جڑا ساری کائنات تو آلہ ہے، بولو ساری کائنات۔ آخری جملے سنا کے بعد ختم کرنا چاہنا، سب تو آلہ مقام والا تے شان والا میرا نبی ہے۔ سارے نہیں بولے، اچھی کہو، آخری گلہ نے سب تو آلہ مقام والا تے شان والا میرا نبی، سب تو آلہ مقام والا تے شان والا میرا نبی ہے، ساڈے ورگے نکمیانو، ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے، ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے، میرا نبی ہے نبی رحمت، میرا نبی ہے تا قیامت، میرا نبی ہے نبی رحمت، میرا نبی ہے تا قیامت، بروز محشر جام کوثر، بروز محشر جام کوثر پلان والا میرا نبی ہے، بروز محشر او جام کوثر پلان والا میرا نبی ہے، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے، اللہ اللہ شان مدنی، شان مدنی دا دسیا اللہ سب تو اعلیٰ ہے شان واللہ، شان مدنی دا دسیا اللہ شان سب تو اعلیٰ ہے شان واللہ، انگلیاں وچوں یارو چشمے چلان والا میرا نبی ہے، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے، قطادہ نو سی تیر وجیا اکھ تے، قطادہ نو سی تیر وجیا اکھ دا ڈیلا ہاتھ تے رکھیا، نکلی اکھ نو لواب لا کے، نکلی اکھ نو لواب لا کے لگان والا میرا نبی ہے، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے، من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ موضوع نال مل دے نہیں حضرات، گزارش ہے میری کیسٹ چل رہی ہے دکھاں دا علاج، او دے چنا یوسف علیہ السلام نے جدو اللہ نے جیلہ چکڑا کے تخت مصر عطا فرمایا، توجہ ہے سب دی سناواں گا تاں جے چج نال سننا ہے، قاری محمد خالد مجاہد صاحب، قاری محمد خالد مجاہد صاحب، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فورس پاکستان، علماء اہل حدیث۔ جدو یوسف علیہ السلام نو اللہ نے تخت بھی دے چھڑیا تے اچھا بخت بھی دے چھڑیا، آپ نے گودام کھولے، غلہ تقسیم کرنا شروع کیتا، قید آ گیا نا، قید آ گیا حضرات گرامی، جدو قید آ گیا توجہ میرے وال، غلہ تقسیم ہو رہا ہے،
लोग दूरों दूरों गल्ला ले जा रहे ने। किनान दे अंदर जनाब यकूब अलैहिस्सलाम नूं पता चलिया कि मिस्र अंदर एक नौजवान तख्त नशी होया है, अपने बेटे गल्ला लैन कले। जनाब यूसुफ अलैहिस्सलाम को 10 भरा गल्ला लैन आए। जनाब यूसुफ ने पहली नजर पहचान ले, ऐ ते मेरे बाप दे बेटे मेरे भाई जान। अल्लाह अल्लाह बड़ी खिदमत की थी, बड़ी खिदमत की थी, कोई बदला नहीं लिया, कोई इंतकामी कार्रवाई नहीं की थी। बदला इंतकाम, बड़ी खिदमत की थी, बड़ी तवाज़ो की थी। ते जान लगे आ खिदमत तो बाद नौकरां दी ड्यूटी लाई, जिन्ने जिन्ने पैसे लियाए ने इन्हां दियां बोरियां च पा के मुंह बंद कर देना। क्यों भी बेलियो किनान वालियो यार अगली बार आओ ना ते ओ जेड़ा घर छड़ के आयो ना भरा ओनू भी नाल ले आना ते एक बंदे दा राशन ज्यादा ले लेना। एक बंदे दा राशन घर गए ना ते अब्बा जी को बड़ियां तरीफां, अब्बा जी बड़ा चंगा बंदा है, उन्हें साडी इंज खिदमत की जिवें भरा भरावां दी खिदमत करदे ने। ते अब्बा जी ने साडे ज़ुम्मे एक छोटा जिहा काम ला, एडा वड्डा काम भी कोई नहीं, कहंदा सी मैं तुहाडा भरा वेखना है, मैं तुहाडा केड़ा कहंदे ना भाई ना, मैं तो यूसुफ नूं टोर के अज तक रो रहा, मेरी अखां दा नूर चला गया। बच्चो मैं नहीं बिन्यामीन नूं रवाना करना। आखिर चंद आड़े गुजरे, गल्ला मुक गया, आटा मुक गया है। हुण तीसरा राउंड जान, दूसरा राउंड जान लगे। जनाब बिन्यामीन नूं नाल ले गए। जनाब यूसुफ अलैहिस्सलाम ने पहचान लिया, साइड ते ले गए। क्यों भी बेलिया ए की लगदे ही जी मेरे भरा ने सक्के। जो इन्नी गल पूछी ना सक्के भरा ने ते अखां च आंसू आ गए। की गल रो पे? कहंदे जी तुसी गल ही इंज दी कीती है, अज विछड़िया सक्का भरा याद आ गया। अज विछड़िया केड़ा भला मेरा भाई याद आ गया, यूसुफ याद आ गया। जनाब यूसुफ ने बावां फैलाइयां, सीने ला के दबाया, मुंह मत्था चुमिया। कुरान की कहंदा है, फरमाया इन्नी आना अखूक। वीरा घबराई ना, परेशान होई, जेड़े भरा नूं याद करके रोना है ओ तेरा विछड़िया वीर यूसुफ मैं आ। इन्नी आना अखूक। पर राज ना खोली, मैं तेन अपने को रखन दा कोई हीला करांगा, राज ना खोली। लो भाई एक किनानी काफिला तैयार करो, चलो भाई बोरे तैयार करो। तैयार हो गए। एक नूं कहंदे जेड़ा छोटा है ना इहदे बोरे च ना मेरा प्याला छुपा दे। छुपा दिता। काफिला टुर पिया, पिछों आवाज आन लग पई, काफिले वालों रुक जाओ, अजीज़े मिस्र दा प्याला गुम हो गया, तलाशी दे के जाओ। अल्लाह अल्लाह अल्लाह। मुसलमानों जो तलाशियां शुरू हुई ना, अच्छा भाई फर्ज कीता जे प्याला निकल आया तो फिर सजा की होएगी? उन्हें कहा जी साडे अब्बा जी तो फैसला ही करते हैं, जिहदे कोल चोरी का माल बरामद होवे ओनू ही रख। वो कम कीता भी तो इसे वास्ते सी, ओनू ही रख लें। कहंदा जी रख लवां मैं, रख लो। लो भाई तलाशी, सारियां दे बोरे खोले, कोई नहीं। आखिर ते बिन्यामीन दा बोरा खोलिया, विचों प्याला निकल आया, प्याला निकल आया। अल्लाह अल्लाह अल्लाह। जाके कहने लगे अब्बू जी बिन्यामीन ने चोरी कर ली, अजीज़े मिस्र दा शाही प्याला चुरा लिया, चोरी दे केस अंदर फड़िया गया। जनाब यकूब अलैहिस्सलाम दे सीने ते सट लगी। क़ाल बल सव्वलत लकुम अनफुसुकुम अमरा फसब्रुल जमील असल्लाहु अन यअतियनी बिहिम जमीआ। बच्चे ज्यादती कर गए हो, मेरा पुत्र चोरियां करने वाला नहीं, लगता कुछ चाल चल रहे हो। और तीसरी बार जो बेटे रवाना कीते ना, गल दी कोई पैड़ बनानी सी ना, कोई मुंह सिर बनाना सी। और तीसरी बार बेटे गल्ला लेना आ रहे ने, यूसुफ अलैहिस्सलाम दे भाई गल्ला लेना आ रहे ने। अल्लाह अल्लाह अल्लाह। ते तीन कम जुम्मे लाए। पहला कम की जुम्मे लाया, फतहस्ससू मी यूसुफ। पुत्रो जिथों जिथों लंघो, जेड़े पिंड च गुजरो, जेड़े जेड़ियां ढारियां तो गुजरो, जेड़े काफिले कोलों गुजरो, मेरे यूसुफ दा पुछदे आ जाना। लोगां कोलों आन जान वाले कोलों पिंडा थावां तो मेरे यूसुफ दा पुछदे आ जाना। वाखी
تے او دے ویر بنیامین نو بھی گارنٹیاں دے کے چھڑا کے لے آنا تا تھوڑے تھوڑے پیسے لے جاؤ خلا لے کے آنا اللہ اللہ بابا عبدالستار کہندا ہے ایک رکا دے چھڑیا ایک چٹھی دے چھڑیے لاؤ جناب چٹھی ابا جان نے بھیجیے اپنے غمان دی داستان لکھ ماری تے لکھیا کیے پہلے اسی خط پانے سے نا اپنا نام لکھنا اپنے شہر دا نام ڈیٹ پانی ہاں کی لکھیا کہ میں فرزند اسحاق نبی دا یعقوب علیہ السلام کدے پتر نے میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھا سلام تسانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام آسانو تے کہنا کی چاندے خط دا مضمون کی ہے پہلا میرا یوسف تے میرا دل دا سی جانی تے اکھیاں دی روشنائی او کھیڑن گیا نہیں واپس آیا تے میں نو خبر نہ کائی سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا دل دا جانی تے کرتا اس دا خون دا پریا ایک میرے کول نشانی اللہ واللہ تے کہنا کی چاندے جو کچھ اس دے بورے وچوں نکلے مال تو ساڈا ایکم بنیامین نہیں کیتا ہے یقین اساڈا اللہ اللہ اکھیاں چانسو آ گئے میرا ابا کنا دکھی ہے اج میرا بابا کنا دکھی ہے اور میرے بارے میرے ابا جان نو رپورٹاں دتیاں گئیاں بیڑیا کھا گیا بگیاڑ میں تے ابا جی زندہ ہاں اللہ اکبر کبیرہ اکھاں چترو آئے نو تو آواز ہی سونیا ان راز کھول اور اپنی پہچان کرا دے دس میں کونہ جناب یوسف علیہ السلام بولے قال هل علمتم ما فعلتم بیوسف کچھ یاد جے پرا یوسف نال کی سلوک کر بیٹھے اور کچھ یاد جے سوچی پہ گئے بھی انہوں کنے دسے انہوں کنے دسے سانو پتہ ہے رب نو پتہ ہے یا جید نال بیتیاں اس تینہ تو علاوہ چوتھے نے ساڑھے باپ نو پتہ نہیں اللہ کے نبی ہے انہوں کنے دسے مصر دا بادشاہ ہے اسا جو کیتا کٹیا ماریا کنان اندر کھوج سٹیا کنان اندر وے چھڑیا کنان اندر اے مصر دا بادشاہ انہوں کنے دسے ہونا پسندر چے میں گوئیاں کرن ڈے نے ایک کہندہ کہ اے یوسف ہی نہ ہوئے کیونکہ وہ قافلہ مصری آیا سی انہیں اس کی آیت مصری سی پر وہ غلام بردار یہ بادشاہ ایڈی جلدی بادشاہیاں کتھے مل دیاں نے اور نہیں ہے رب نہ پلاوے یوسف جے نہیں تے انہوں کنے دا چھڑے کہنے پوچھئے نا قرآن نے دسے اور سارے سوال کر دینے قالو اِلَّكَ لَأَنْتَ یوسف قالو اِلَّكَ لَأَنْتَ یوسف وڈیاں بادشاہیاں والے سچی سچی دسو تسی کہتے یوسف تے نہیں ہو قال انا یوسف میں یوسف حاذا اخی آجڑا چوری دے کیس اندر گوڑے نل گوڑا لا کے بٹھائے اے میرا ٹوپا چور نہیں جے میرا ماں جایا ویر قد من اللہ علینا اے میرا کمال نہیں میرے اللہ دائی کمال باقی انشاءاللہ پھر صحیح اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے قاری تنویر قمر صاحب اور انہاں دی پوری ٹیم معاونین اللہ تعالیٰ سب نو اجر عظیم عطا فرمائے جتنے بھی مدرسے نال تعاون کر دیو بیبیاں پہنا پائی دوست جوان اللہ سب نو برکتاں عطا فرمائے دین دنیا دی برکتاں عطا فرمائے
فقیران آئے صدا کر چلے، خوش رہو پکڑے والی والو، ہم مسافر ہیں دعا کر چلے، وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ جی حاجی امان اللہ صاحب نو اللہ تعالیٰ نیک بیٹے عطا فرمائے۔ آج دا پروگرام تانوں یزدانی سی ڈی دے چینل تو مل جائے گا، اتھو تسی کھول کے سن سکتے ہو۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہ سڑی حاضری قبول فرما، اللہ سڑے سارے اندے چھوٹے بڑے گناہ معاف فرما۔ اللہ جنہ کل اولاد نہیں، اللہ نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ اولاد والیاں دی اولاد نیک تے صالح تے فرما بردار بنا، ماں باپ دی خدمت گزار بنا۔ یا اللہ اولاداں دے نصیب اچھے بنا، اللہ اولاداں دے نصیب اچھے بنا۔ اللہ اپنی اولاداں دی سونی تربیت کرن دی توفیق عطا فرما، اللہ اپنی اولاداں دی سونی تربیت کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ جنہاں نے خرچ کیتا ہے اللہ روزی اندر برکتاں فرما۔ حضرت قاری صاحب دی محنت اللہ تعالیٰ قبول فرما۔ یا اللہ جتنے بھی مہمان آئے نے علماء کرام آئے، اللہ سب دی تشریف آوری قبول فرما۔ یا اللہ جنہاں ضیافت کیتی علماء دا کھانا پکایا، اللہ انہاں دے دسترخوان اندر بھی برکتاں فرما، اللہ روزی اندر برکتاں فرما۔ یا اللہ جتھے جتھے بیٹھ کے جس نے سنے آئے، کہیں لائیو سنے، اللہ انہاں دا سننا بھی ذریعہ نجات بنا، اللہ انہاں دا سننا بھی ذریعہ نجات بنا۔ یا اللہ جنہ نے دعاواں دے بارے کیا میرے مولا سب دی نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما۔ میں آ رہا سا رستے اندر یو کے تو فون آیا، میری ایک بہن نے دعا دی درخواست کی ہے، اللہ اس بہن تے اپنی رحمتاں فرمائے، انہاں دے سارے معاملے اللہ اپنی رحمت نال درست فرمائے۔ حافظ آباد تو ایک فون آیا، اللہ انہاں تے بھی اپنی رحمت فرمائے۔ اور اسی طرح لالا موسیٰ تو اور اسی طرح سعودیہ تو کئی لوگاں فون کیتا، اللہ سب دیاں نیک مراداں پوریاں فرما، نیک آرزوਆਂ پوریاں فرما۔ اے میرے کریم مولا ساڈے نال پیار کرنے والے، تیری وجہ تو محبت کرنے والے، اللہ تو انہاں نال پیار فرما، اللہ تو انہاں نال محبت فرما، اللہ اس ادارے میں صبح قیامت تک آباد و شاد فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔